نہایت ہی واجب الاحترام معزز و محتشم حاضرین و سامعین، عزیز دوستو، بزرگوں، قابل احترام بھائیوں، صدر محفل خطیب ذیشان برادر مکرم حضرت علامہ مولانا حافظ وقاری غلام مرتضیٰ حمدمی صاحب زید مجدہ، اور خطیب اہل سنت حضرت علامہ مولانا قاری شمس الدین سیالوی صاحب، نقیب محفل بانی محفل بھائی محمد شاہد صاحب، اور محترم لائق عزت محترم بزرگ حاجی اللہ دیتا صاحب، دیگر معزز حاضرین و سامعین، عزیز دوستو، بزرگوں، قابل احترام بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی نورانی ایمانی وجدانی محفل پاک بسلسلہ جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم انعقاد پذیر ہے، جس دے اندر اساں سب حاضراں دعا ہے خالق کائنات سب دا مل بیٹھنا قبول فرمائے، ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی برکات دا صدقہ اللہ کریم اس محفل پاک نو میرے واسطے، تساں واسطے، سب واسطے باعث دے نجات بنائے۔ حمد و صلاۃ و بعد گرامی قدر قرآن کریم برہان رشید دے اندروں جو الفاظ قرآنیہ تلاوت کیتے، خالق کائنات اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا، نحنو نقص علیک احسن القصص، جو میرے ذمے موضوع لگایا گیا، انشاءاللہ داتا حضور دے نالین پاک دا صدقہ حت المکان کوشش ہوئے گی کہ اسے موضوع نو چھیڑیا جاوے تے اسے موضوع تے ہی اختتام ہوئے۔ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے قرآن کریم دے اندر انبیاء دا ذکر کیتا، رسولاں دا تذکرہ بیان کیتا، نبیاں دی عظمت بیان کیتی، نبیاں دی شان بیان کیتی۔ ویسے تے سارے دا سارا قرآن ہی تیرے تے میرے نبی دی نعت ہے، جنہوں آئیے سمجھ آکھو ذرا سبحان اللہ، بے خوف اور بے ڈر ہو کے بولو آکھو سبحان اللہ۔ عزیزان گرامی، اللہ وحدہ لا شریک نے اسے قرآن دے اندر ذکر کیتا جناب ابراہیم علیہ السلام دا، اسے قرآن کریم دے اندر ذکر کیتا جناب زکریا علیہ السلام دا، اسے قرآن دے اندر ذکر کیتا جناب اسماعیل علیہ السلام دا، یہی قرآن ہے جس دے اندر ذکر کیتا جناب موسیٰ علیہ السلام دا، یہی قرآن ہے جس دے اندر ذکر کیتا ابو البشر سیدنا آدم علیہ نبی علیہ السلام دا۔ یعنی کہ انبیاء دا ذکر رب نے کیتا، قرآن دی نس نے دسیا لوگو ذکر انبیاء نو شرک نہ آکھیا کرو، ذکر انبیاء کرنا اللہ پاک دی سنت ہے۔ ذکر انبیاء کرنا کی دی سنت ہے؟ پھر نبیان دا ذکر رب نے کیتا، نہ لے لے کے اللہ وحدہ لا شریک نے ذکر کیتا، اور حضرت سیدہ مریم سلام اللہ علیہا دا ذکر کیتا، اپنے بندیاں دا تذکرہ بیان کیتا، پر قربان جاواں تذکرہ کردیاں اللہ پاک نے اپنے پیارے محبوب علیہ السلام دی بارگاہ اقدس دے اندر جبریل امین نو اس انداز دے اندر بھیجیا، فرمایا جا جبریل یا رب قدیر حکم ہوئے، فرمایا سدرہ دیاں بلندیاں چھڑ، اللہ اللہ چھڑ، تسبیح تحلیل چھڑ، ذکر و ذکار چھڑ، مولا کرا کی، فرمایا چل میرے محبوب دے بوئے تے ٹر جا، چل آج ختم نبوت دے تاجدار دے، بولو ختم نبوت دے تاجدار دے آستانے تے ٹر جا۔
یا اللہ کی کرا فرمایا جا نالے سلام لے جا نالے قرآن لے جا یا الہ العالمین سلام لے جا ماں قرآن ہاں فرمایا سلام بھی لے جا قرآن بھی لے جا عرب دے اندر ایک بندہ سی ایک تاجر انہیں کی کرنا عرب وچ آنا تے کسے خریدنے کسے خرید کے نا نظر بن حارث دا نام سی کسے خرید کے تے انہیں آ کے نا ترجمہ کرا کے تے انہیں لوکاں نو جمع کرنا محفلاں بناونیاں جویں پنڈاں تھاواں چ رواج ہوندا ہے ریت ہوندی ہے کہ اج تو کئی سال پہلا ایک بابا گل کردا سی لاگے حکا پیا ہوندا سی تے باقی سنتے سن بڑے مزے نال ہاں ہوں دا جواب وہ دیندے سن پر اے محفلاں نے بار بار آلیاں جدے چ رب دے پیاریاں دا ذکر آوے ہاں تے ہون نہیں ہوندا جواب ہوندا ہے سبحان اللہ دا جواب کی ہوندا ہے اللہ اکبر قربان جاواں جیوندے رہو سلامت رہو عزیزان گرامی انہیں آ کے او جڑیاں کتاباں عرب دے شاعراں دیاں سن انہاں دا ترجمہ کراونا تے ترجمہ کرا کے تے لوکاں نو کٹھیاں کر کے سنا کے تے انہیں گل کرنی انہیں آکھنا دسو بھئی جڑی میں تانوں سنائی ہے اے دا لطف آیا جے اے گل چنگی لگی جے یا جڑا محمد کسے سناندا ہے او چنگے نے تے لوکاں بول کے بھلا کی آکھنا انہاں آکھنا نعوذ باللہ نقل کفر کفر نہ